اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابے دا اشارہ یا زمین تے بندر دا ٹکڑا آ گیا عرض کردہ نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دینے پہنا تے بھول گیا فرمان لگے پاپا میں نبیاں تو ولی ہیں 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی فرمایا 10 کنیاں کو سجدے کر ہی بیٹھا ہے فرمایا 10 کنیاں کو راتاں جاگ بیٹھا ہے اللہ دے کھلوں بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لے آنی عرض کی تھی نبی اللہ جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں عرض کی تھی صدنا میثاق بنی اسرائیل لا تعبدون الا اللہ فرمایا بنی اسرائیل کو بھی اساں پکا تے پیڑا وعدہ لیا اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرے ہو ہن آؤ میں تو پہلے بنی اسرائیل دی گل سناواں محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرما دینے کہ کائنات اندر جتنے عجیب معاملات ہوئے تے واقعات ہوئے وہ سارے بنی اسرائیل چو ہوئے آپ فرما دینے کہ عبرت حاصل کرنے لی انہوں دے واقعات قرآن نے بھی بیان کیتے گئے تے محافل بھی بیان کرنے ضروری نہیں حضرت علامہ عبدالرحمن ملا صفوری رحمت اللہ علیہ آپ بھی فرما دینے اور البر والصلہ دے اندر حضرت محدث ابن جوزی نے بھی لکھ لیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام بل ہجرت فرما رہے اچانک اللہ دے نبی نو پہاڑاں میں آ کے تھکاوٹ ہوئی کہ عرض کی تھی نبی یہاں تھک گیا کو سواری عطا فرما اللہ نے فرما پہاڑی دی اوٹ چلے جاؤ ایک ولی بیٹھا ہے درویش بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو ان نبی نو ولی دے بوے جان دی لوڑ نہیں پر قرآن گواہ اللہ نے موسیٰ نو خضر کو بھیجیا ایدہ مطلب رب دسنا چاہتا ہے نبی نو نبی ولی کو جان دی لوڑ تے نہیں پر رب نبی نو ولی کو بھیج کے دسیا کہ جدو کدے اوکھا پارا ویلا ہو جائے پھر اینا گویاں تے آیا کرو جڑے ویرانیاں چلا کے میرے نال یاری لائی بیٹھ گئے اللہ دے نبی موسیٰ کلیم پہاڑی دی اوٹے چ گئے تے اوتھے درویش بیٹھا اکھیاں بند تے یاد الہی پیا کرے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اسی دنیا دار اکھ کھول کے ویکھنے اللہ والے ویکھنا ہوئے تے اکھ بند کر کے ویکھ دینے اللہ دے نبی موسیٰ قریب جا کے فرما دینے بابا السلام علیکم اس بابے نے اکھ کھول کے نبی دے چہرے والے ویکھیا تے کہنے لگا وعلیکم السلام موسیٰ بیجو اتنا کہہ کے بابے اکھ بند کیتی پھر تسبیح پہ پڑھ دے تے موسیٰ علیہ السلام فرما دینے میں نے خیال آیا اے بابے نے میرا نام کنے دسے ہے تے اکھ کھول کے کہنے لگا جڑا توانو میرے کول بھیج سکدا میں نے تواڈا نام نہیں دس سکدا اتنا کہہ کے بابے پھر اکھ بند کیتی پھر یاد الہی کرن لگ پیا موسیٰ کلیم فرما دینے کہ میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ ویکھیا ایتھے گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں یہ بابا سواری کتھوں لے آ کے دے گا تے بابا کے کھول کے پھر کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا انہاں کہہ کے بابے اکھیاں بنتے پھر تسبیح پہ پڑھ دے کلید ربانی فرما دے میں نے خیال آیا میں نبی ہاں ای ولی یہ میرے دل چ جھاتیاں پہ مار دے تائیوں کونین دے والی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دے وبصرہ الذی یبصر بہ اور رب دے نور نال ویکھ دے میرے ملت دے نوجوانوں بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تے بابا کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو خورے لنگر ہے کہ نہیں پر تھوڑا گھروں بھی کھایا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے کہ جدی امی نے دس کے بھیجا کہ تو پلے آئی کملی والے دے لنگر تے وہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ بابا یاد الہی تو غرق ہویا انہیں آسمان والے وکھیا تے فضا چ ایک بدل دا ٹکڑا پہ اڑدا جاوے اس بابے نے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کیتا تے بابا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا
اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابے دا اشارہ یا زمین تے بدل دا ٹکڑا آ گیا عرض کردہ نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دینے پہنا تے بھول گیا فرمان لگے پاپا میں نبی تو ولی ہیں 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی فرمایا 10 کنیاں کو سجدے کر ہی بیٹھا ہے فرمایا 10 کنیاں کو راتا جاگ بیٹھا ہے اللہ دے کھلوں بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے باپے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا ایسا نہ کتھوں لیانی عرض کی تھی نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں عرض کی تھی سونے آؤ جڑے بیلے ماں دایا اسری بیلا آیا میری اممہ نے آکھا وے پتر آیا جاؤ ذرا جاندی بری ماں دے سینے لگ جاؤ عرض کی تھی میں ماں دے سینے تے لیٹ گیا اممہ نے آکھا یا اللہ 20 سال میرا پتر میری امن دارے آئے نہ جو مانگ دی رہی ہوں اے میں نو لے آکے دین دارے آئے آج میں تر چلی ہوں میرے بعد کسے ماما والیاں دعا ماں نہیں دینی آؤ نہ جاندی والی دعا دینی آؤ جی میں اے میری امن دارے آئے تو اے دیا امن دارے شور گٹاؤ ماں نے آکھیا اے میریاں ماندہ رہے تو اے دیاں ماندہ رہے من کان للہ کان اللہ لہو جیڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہو دا ہی ہو جاندہ ہے تو اے دیاں ماندہ رہے عرض کی تھی سونیا او دن گیا تے آج دا آیا ماں نے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی سرائے عالمگیر والے مرنا سارے آوے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھ کسے اس کو جی دی ماں مر گئی ہے کوئی نکرے بے کے روندہ ہوئے تے لوگ کی کہندے نے انج روندہ جی میں ماں مر گئی ہے یہ دا مطلب ہے نکرے چ بے کے اوہی روندے نے جنہ دیاں ماما مر جان اور جنہ دیاں جوندیاں ہون او تے نہیں نہ روندے دیاں او نہیں روندے دیاں جنہ دیاں ماما زندہ ہون دعا کریا کرو ماں دا سایہ سلامت رہے کسے دی ماں نہ جاوے میں اگے بھی عرض کی تھی اے بڑی عید گزری ہے نا سارے زمانے عید منائی پر جنہ دیا ماما ٹر گئی ہے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ منا دے سن تے وہ ماما دیا قبروں تے بیٹھ کے پہ رون دے سن اور جڑے عید والے دن قبرستان رون دے ہوں دے نا انہاں نو پوچھو ماں کی ہوں دی ہے پوچھو نہ کنو باپ کی ہوں دے اور میری ملت دے نوجوانوں دعا کریا کرو ماں نہ جائے عرب کڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں مرتے اے ماں مرتے اے ماں پہ مکے دے پیر مرن بیڑا بیلا اے پاؤں کمرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی پاؤں کمرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ نوجوانوں ایک دن ابو جاؤ نے نبی دے متے دے پتھر ماریا نبی کریم دا خون نکلے آؤ میرے آقا روندے روندے کعبے دے اندر آگئے سارا دل کملی والے کعبے بلوے کے روندے رہے عرض کی تھی انما اشکو بثی و حزنی الاللہ عرض کی تھی یا اللہ دکھڑے ماما نو سنائی دینے دکھڑے پیوہ نو سنائی دینے میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کعبے والے تینوں سنائی
سنانے آیا نبی کریم کعبے بلبے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا امیر حمدہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماندے رونی کیوں ہیں کہن لگی اج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہوندہ لوکی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ ہوندی انج نکرہ چکلیاں بے کے نہ روندہ پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں ماں باج محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماواں باجیں اے ماواں باجیں محمد بخشاؤ اے کون کرے رکھوا ماما باج محمد بخشا کون کرے رکھوالی میرے کل وڈیرے جب بابا جی بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزاری جی کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹور گیا تے رب دے فضل ہو گئے اللہ کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں نے تے رب نے سارے دکھڑے بلا دیتے غربت بھول گئی میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے فضل نے میں ویکھیا تے موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے اندر ماں ہوئے نا اندر کدے ماں ہوئے میں جاواں تے کہ ماں بیٹھی ہوئے ٹور جاواں تے دل کردے کدے ہوئے نا پھر دل کردے خدمت کرا پھر دل کردے پیار کرا اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں کوہ تور تے آیا تے اللہ نو عرض کی تھی او ولی ہے میں نبی ہوں انہی طاقت دیتی ہے کہ بدلن تے ٹکڑے زمین تے بلا لیں اللہ فرما موسیٰ تو اس گل تو حیران ہونے بدل دا ٹکڑا زمین تے بلائے فرمایا کدے بابا دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ای بھی مان لنی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں ماں دی دعا وال پیا ویکھنا وہاں پتہ چلیا کہ پامیں پچھلیوں قوماں دا ولی ہوئے پچھے دعاواں ماں دیا پچھے دعاواں بھئی جنہوں اپنی امی نال پیارے او بولے پچھے دعاواں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم اے جا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا جس دن تو ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم کے گھروں نکلے گا کون ہے دیوالی کو پوچھو ماں دی عظمت کیے تے ماں دی شان کیے تے ماں دا بچھوڑا کیے 6 سال دی عمر سے جدو ماں گئی پھر کدے عرض کرانگا کیویں او بچھوڑا ماں تے پتر دا سی سوری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان چا حدیث پاک نقل فرمائی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھا کے رخ انور صحابہ وال کیتا تے انج اتھرو میرے نبی دیاں اکھاں چ جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے او صحابہ جنہاں یار دے وضو تے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دتا انہاں عرض کیتی سونیا تیرے اتھرو کون ڈگن دے اساں تے کدے پانی دا قطرہ نہیں تیرے نہ لگن والا زمین تے ڈگن دیتا عرض کیتی ہے سید عالم کیوں پہ روندے ہو یہ کسے تکلیف دیتی سانو دسو اپنے پتر توڑیاں ظلفاں تو بار دے گے میرے آقا روئی جا رہے تھے حضور نے فرمایا میں کسے کوئی تکلیف نہیں دیتی عرض کیتی سونے پھر روندے کیوں فرمایا میں میری امی دی یاد پڑی ہوں دی ماں یاد آ رہی
فرمایا صحابہ میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے. عرض کی سونے کی دل کر دے. فرمایا آج میرا دل کر دے کاش میری ماں آمینہ زندہ ہوئے, میں عشاء دی نماز پڑھ دا ہوں, سورہ فاتحہ بھی پڑھ لوں, تے اچانک نماز پڑھ دیا حجرے چو میری ماں دی آواز آوے محمد گل سن جاؤ. فرمایا میں محمد دا دل کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. میرے نبی دی تمنا ہوئے. فرمایا میرا دل کر دے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. آج تے ماں بلاوے تے پتر بول دے نہیں, جب بول پامتے اتنا برا بول دینے کہ ماں بیچاری چپ کر جاندی ہے. اج ماما روندیاں تے باپ کو لاندے, ماما آکے کہندیاں آسی صاحب تویز لکھ دیو کہ وظیفہ دیو میرا پتر میں نے بلاندا نہیں. اس ویلے میرا کلیجہ پھٹ دے. جدو وڈیریاں ماما آکے کہندیاں میرا پتر میں نے بلاندا ہی نہیں. پر انہوں نے پوچھ جنہ دی ماں ٹر گئی کدے پوچھ میرے نبی کو لو اور تیری ماں بلاوے تو بولدا نہیں. میرے نبی نے فرمایا کدے میری بلاوے نا. فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. کملی والے کو پوچھ ماں دی قدر کی ہے. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کملی والے ایک دن صحابہ دے نال مدینہ تو نکلے عمرہ کرن مکے جا رہے. اچانک رستے چ نبی کریم نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے ہونے ہو. صحابہ آگے چلے گئے تے نبی کریم نے ام عائشہ نے فرمایا عائشہ اے اونٹنی دی نکیل پکڑتے او کھجور دی چھاں میں بیٹھ جاتے میرے پیچھے نہ آویں. ام عائشہ صدیقہ فرما دیا نے نبی کریم نے منو کھجور دی چھاں میں بٹھا دیتا, سامنے پہاڑی تے میرے نبی پہاڑی دی چوٹی تے جا رہے اور اوپر جا کے نہ تے نبی کریم نے اپنے گھٹنے زمین نہ لگا لے تے نبی کریم اس درد نہ روئے. فرما دیا میں ساری رات نبی نو امت دے غم وچ روندا ویکھیا, پر جنہ کملی والے اس دن روئے میں انج کدے روندا نہیں ویکھیا. آپ فرما دیا نبی کریم رو کے کہہ رہی اللہ اج میں اپنی ماں نو ملنے آیا ہوں. نبی کریم اپنی ماں دی قبر انور تے گئے, اپنے گھٹنے زمین نہ لگا لے, عرض کی تھی اللہ میں اپنی ماں نو ملنے آیا ہوں. عرض کی تھی اماں اٹھ تیرا پتر محمد آیا ہی, اٹھ اماں سینے دے نہ لگا لے. اماں میں بچپن دا بھی چھڑے آیا ہوں, میرا دل کردہ میری اماں مینوں سینے لا لے. میرے نبی اس درد نال روئے. اماں عائشہ فرما دیا میریاں چیخاں نکل گئیاں, دل کردہ دوڑ کے جاؤں پوچھاوے کملی والے آئیں کیوں رونا ہے. آپ فرما دیا نے تھوڑی دیر گزری کملی والے مسکران دے آ گئے. اماں عائشہ نے عرض کی تھی کملی والے آؤ کدے انج رونا ہے کدے انج ہسنا ہے. کملی والے فرمایا عائشہ اج میں ماں دی قبر تے گیا سا, عرض کی تھی اللہ میں ماں تو بڑے اداسا, ربا میری اماں نو زندہ کر دے. فرمایا اللہ نے میری دعا قبول کر لئی, میری ماں زندہ ہو گئی. اج میں ماں نو مل کے آیا, گلہ کر کے آیا, کلمہ پڑھا کے آیا. ماں نو کلمہ بھی پڑھا کے آیا. علامہ سیوطی رسائل روایت لے کے فرما دے نے کلمہ اس تو نہیں پڑھایا کہ مومنہ نہیں, آکھے ہے تے اگے ہی مومنہ ہو. میرا کلمہ پڑھ کے میری امت وچ بھی شامل ہو جو, قیامت نو امتیاں والی شفاعت بھی کراؤ. اور جدا نہ ہی آمنہ ہوئے کہ آمنہ دا تے مانی ایمان والی ہے, پر کملی والے ماں دی قبر تے گئے تے ماں دیا یاد آئیں. میں کیڑا رنگ پیش کرا. او اماں حلیمہ آئی, اے بھی واقعہ لمبا پھر کدے عرض کرانگا, پر ماں حلیمہ آئی تے میرے نبی نو پھر ماں یاد آئی کہ میں خدمت آکی تھی. پھر کدے عرض کرانگا. آؤ تھوڑا جے آگے چلی گئے. بھائی غوث پاک نہ لو بڑا ولی تے کوئی نہیں نا, او بولو تے صحیح ہے. ایڈا بابا وڈا ہے, ایڈا وڈا ہے, ایڈا وڈا بابا ہے. فرماندے نے جیڑا منو اپنے دل بھی جو اپنا مرشد مان لوے, آپ فرماتے ہیں دنیا دے کسے خطے چو بھی وسدہ ہوئے انہوں میرا فیض ملنا شروع ہو جائے گا. کدھرے بھی وسدہ ہوئے غوث پاک نو مرشد مان لے, فرماتے ہیں میرا فیض ہو دیتے جاری ہو جائے گا. فرماتے ہیں میں مغرب وچ بیٹھا ہوا تے میرا مرید مشرق وچ بیٹھا ہوئے,
فرمایا میں توجہ کراں تے اپنے مرید دا سطر کج دینا. ایڈا وڈا بابا ہے کہ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے. ایک کوئی غوث پاک ہے جدی 11ویں ہر جمعرات ہر سنی دے ویڑے منائی جاندی تے پیران دا عرس مرید مناؤں دے نے پر غوث دی 11ویں پیر بھی مناؤں دے نے تے مرید بھی مناؤں دے نے کیونکہ غوث پاک دا فید پیرانوں بھی ملدا ہے تے مریدانوں بھی ملدا ہے. ایڈا وڈا بابا ہے کہ 40 سال فجر دی نماز عشاء دے وضو نال پڑھی ہے. پر اگلی گل سنو لگاتار 15 سال غوث پاک فرماتے نے لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے. 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے. پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا یہ مرتبہ کتھوں لے آجے تے بابا جی نے 40 سال دے وضو دی گل بھی نہیں کی تھی تے 15 سال دی تلاوت دی گل بھی نہیں کی تھی. پوچھیا غوث پاک کیویں بنے؟ فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا تے رب نے بنا دیتا. پتہ چلیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں بے مرشدہ چپ رہے جدہ مرشد مولا علی ہے او بولے سبحان اللہ. پیچھے دعاواں میں اس دن بھی عرض کیتا بخارا شہر دے اندر ایک بڑے بچی دی نوجوان دی شادی ہوئی تے ہر ماں دی طرح انہیں بھی دعا کی تھی کدے کا پتر دے میں نا اور ماں دی بے ادبی کرنے والا تو تے جا دنیا تے بھی نہیں سایا جدو تیری ماں نو تیرے نال پیار ہو گیا سے اور درباراں تے جا کے تے منت من دی علماء تے پیراں کو جا کے وظیفے مانگ دی دعا کرو نہ پتر دے وے. یہ دا مطلب ہے تو اجے آیا بھی نہیں سے تے تیری ماں تے ودو تیرے نال پیار کر دی سی ادو راتا جاگ دی آکے تویز مانگ دی وظیفے مانگ دی دعا کرو نہ پتر دے وے. میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. نبی بھی پتر مانگ دے نبی بھی پتر مانگ دے. اس نوجوان بچی دی شادی ہوئی بخارا شہر دے اندر انہیں عرض کی تھی پتر دے گا تے او دا نام محمد رکھاں گی تے ایسی کملی والے دی دیوانی انہیں عرض کی تھی پتر دے گا تے تیرے محمد دین دا عالم بنا دے وانگی. اللہ نے بڑا سونا جلال دیتا ماں بڑی چاون ال پال رہی پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے غور کر کے بیکھیا کہ بچہ ٹھوکراں کھا کے ڈگ دے. ماں نو خیال آیا بچے تے ڈگ دے نے پر یہ تے بار بار ڈگ دے. غور کر کے بیکھیا تے ماں دا کلیجہ کھب گیا کیونکہ بچے دیا اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں. بچہ پیدائشی نبینہ پیدا ہویا. ماں نے دوڑ کے کمرے چ مصلی بچھا لیا تے مصلی بچھا کے سجدے چ رو کے کہنے لگی میں دا نہیں سی منگیا رو کے کہنے لگی یا اللہ میں منگیا سی پتر دے میں گئے عالم بناواں گی. عرض کر دی یا اللہ آنکھاں چ نور کوئی نہیں. عرض کر دی یا اللہ میرے محمد دی آنکھاں دا نور دے دے تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے. کتے ٹھوکراں کھا کے ڈگدا رہے گا نوجوان ماں اس درد نال روئی روندیاں روندیاں اماں دی اکھ لگ گئی. ایک بڑے راجہ بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لیں اللہ نے تیری دعا قبول کر لئی تیریاں پتر دی آنکھاں دا نور واپس آ گیا. عرض کی تھی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ واؤں. اماں نے اٹھ کے بیٹھے پتر دی آنکھاں دا نور واپس آ گیا. کہ اوہی پتر ہیں جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی. لگیا پاویں امام الاولیاء ہوئے پاویں امام المحدثین ہوئے. ویسے میں گل کر ہی نہ دے ماں نبوت اور صحابیت تو بعد جتنے بھی مراتب نے انہاں مراتب وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ نہیں ملتا.
میرے دائیں بائیں نوجوان علماء بیٹھے نے، میں جملے دی وضاحت کراں. میں کہنا اے چاہنا کہ ماں دعا کرے پتر نبی نہیں بن سکدا، ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکدا. اس تو بعد جتنے بھی مراتب نے، پاویں خیر التابعین، سید التابعین، امام العاشقین، فنا فی الرسول، صحابہ تو بعد جدہ پہلا نمبر ہے وہ حضرت خواجہ ویسے کرنی ہے. نبی کریم نے جدو دیا شانہ بیان کیتیا تے صحابہ پوچھا انہیں مرتبہ کتھو لے آئی؟ تے حضور نے فرمایا ماں دی خدمت بڑی کردہ ہے. پتہ لگیا پاویں تابعین دا سردار ہی ہوئے پیچھے دعاواں ماں دی گئے. اجازت ہوئے تے گل سنائی نہ دے وہاں. سارے نہیں بولے نہیں تے سنا میں دینے سے. میں رات بھی تقریباً کل چکے 10 محرم سی، 3 تو 4 تقریرہ رات بھی کیتیاں تے آج 3 دن دے بعد میں سکتا ہون بھی دوسری تقریر کر رہے ہیں. یقین کرو ہے تواڈی سبحان اللہ بھی جڑی میری تھکاوٹ اتار دیں دی جی اوہی نا جی جاز وچ اندے سمجھے سویرے. چلو انہاں دی محبت اللہ تعالیٰ تو سلامت رکھے. نبی کریم جدو ہجرت کا میں اندر بیٹھا سنا تے ایک نوجوان عالم میرے کول بیٹھے سن تے کہنے لگے کہ آسی صاحب تواڈیاں تقریراں روز سن کے سونا تے اے جڑا واقعہ تسی خواجہ ویسے کرنی والا سناندے ہو نا اے تے میں روز ہی سن کے سونا تے اے ضرور سنائیو. میں سنائی نہ دیواں. اس ماں دی بارگاہ چ بھی اپنی عقیدت سلام پیش کر کے آئیے. نبی کریم جدو ہجرت کر کے مدینے آئے تے مشرق وال چہرہ کر کے اس طرح کر کے نا سینے تو کپڑا ہٹا کے میرے نبی لمبے لمبے سانس لے رہے. صحابہ ویکھ دے اگلے دن پھر اثر پڑھ کے اتھے چلے گئے. پھر اس طرح کیتا اگلے دن پھر اثر دی نماز پڑھ کے اتھے گئے. تیسرے دن نہ ریا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کملی والیا ادھر کی ہے. میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چکے محمد دا دیوانہ وزدہ ہے. فرمایا ایتھے آ کے کھلوما تے منو رحمان دی خوشبو آندی ہے. یہ سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کران تے میرے آقا نے فرمایا ایتھے آ کے کھلوما منو عاشق ونو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے. میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے. اے جڑا پاکستان ہے اے مدینے تو مشرق والے تے نبی پاک ادھر ہی منہ کر کے فرماندے سن ادھروں مینوں عاشق بن اٹھنیاں ہواواں. تے اقبال فرماندے نے میری عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے. کون ہے دیوالی نے فرمایا صحابہ منوں رب دی خوشبو رحمان دی خوشبو نفس الرحمان. اور ذخیرہ احادیث ایک کوئی انسان ہے جدے بارے میرے نبی نے نفس الرحمان دا لفظ بولے. فرمایا میں تھے آ کے کھلواں تے منوں ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے. صحابہ نو خیال آیا کملی والیا تیرے پیچھے پتر تے اساں قربان کیتے. کملی والیا مکہ چھڑ کے مدینے اسی آئے تن من دھن اولادہ اساں واریاں او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو. عرض کی تھی یا رسول اللہ کون ہے؟ او کون ہے سونیا؟ کون ہے دیوالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن رودے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے. عرض کی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ نکے نکے انہوں بچے پتھر مار دینے. عرض کی ہور نشانی کی ہے. فرمایا جدو لوگ روندے نے وہ حسد آئے جدو لوگ حسد نے وہ روندہ آئے. عرض کی کملی والی ہور نشانی کی ہے. فرمایا ادھر جسم تے برستی بیماری آ گئی. انہیں عرض کی تھی اللہ شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے. فرمایا دنیا دیا گلیاں چنو جاندہ ہی کوئی نہیں. آسمان دیا گلیاں جے فرشتے گلائیں ہو دیا کر دینے. عرض کی تھی کملی والی ایڈا عاشق مدینے کیوں نہیں آدھا. فرمایا دی ماں بڑی بیمار نبی نہیں ہے
میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا ہے عرض کیتی سونیا او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والیا او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کی میں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرچ بیجا مدینے خبر ہو جاندی ہے عاشق کدھر بھی بیٹھا ہوئے مدینے خبر پہنچ جاندی بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے آنے ماں دا نام سی بیدار بی بی ماں اکھاں تو نبی نہیں سی نظر نہیں سی آندہ تے ماں دے آکے قدم دبانے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگنے تے روز عرض کرنی اماں اجازت ہوئے تے مدینے نبی ویخاؤں ماں نے روز کہنا نہ جاویں تو میری کلی اولاد ہے تو ٹر گیوں میں مر گئی میں نو کون سنبھالے گا نہ جاویں ایسا ماں دا فرما بردار ہے کہ چپ کر جاندے سرائے عالمگیر والے ہو آج ماں دا عدب آج دے پتر نے بازار شاپنگ کرنے جانا ہوئے تے امی نو دس کے نہیں جاندہ ابو نو پوچھ کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کھولو عدب دی انتہا نہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کھولو اتھے ایک باری ویکھ لیا تے صحابی دے مقام تے پہنچ جانا ہے پر پوچھ دا ماں کھولوے اماں اجازت ہوئے تے نبی ویکھاں تے ماں روز کہندی ہے نہیں جانا چپ کر جاندہ آئی و بالوالدین احسانا آئی ماں دا عدب آئی ماں دا احترام میں اس دن بھی گل سنائی اجازت ہوئے سنا دے میں 25 سال ہو گئے خطابت کر دیا میں 1999 پہلی تقریر کی تھی 25 سال ہو گئے میں نے خطابت ہند سندھ دنیا پوری پھر کے ویکھلی امریکہ یورپ یوکے جاپان ایشیا عرب ساری دنیا پھر لی میں روزانہ جدو صبح گھر آنا تے رات کدے 4 بجے ہوندے نے کدے 3 بجے ہوندے نے کدے 2 بجے ہوندے نے کدے صبح 7-8 بجے ہوندے نے سفر دی نوعیت ہوندی ہے مفتی صاحب میں ایک دن تقریر کر کے سردیاں دی رات سی تے بڑی دھند بڑی شدید سی میں اپنے گھر جا رہا تے رستے چنا میرے ہمسائے ایک میرا کلاس فیلو او دا نام منظور او منظور دی جڑی والدہ وڈیری جی مائی میرے محلے دی تھی او بار گلی چنا دروازے چ بیٹھی سردی بڑی سی شدید دھند سی میں رک گیا تے میں کہا اماں جی یہ رات گلی چ بیٹھے ہو دروازے چ بیٹھے ہو سردی بڑی ہے کوئی ایمرجنسی ہے گھر چ مینوں دسو میرا ڈرائیور میری گڈی میں حاضر ہاں تو میری ساتھی جی نا محلے دی مائی مینوں کہنے لگی حافظ جی منظور اجے کام تو کیوں نہیں آیا پتہ کیتا تے پتہ لگ گیا کہ منظور اج فیکٹری اوور ٹائم لگا رہے ہیں انہوں دسنا یاد نہیں رہا اور سارے گرم بستریاں چو ستے نے تے ماں بوئے چو بیٹھی اس ماں نو بستر چو سکون نہیں آ رہا کیونکہ وہ دا منظور نہیں آیا جڑی ماں نو چھڑکا مار لیں دیو تینو پتہ ہی نہیں تیرے واسطے تیری ماں نے کنیاں کو راتاں جا کے گزار دیتی ہیں اے محفل سنن آئے ہو اے گھر جا کے دروازہ کھڑکاؤ گے تے ویکھو ماں جاگ دی ہو گئی جڑی ماں نو چھڑکا مارنا تینو پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو قربانیاں دے چھڑی میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے عالم گزرے انہاں دا نام سے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات چ فرما دے سن جدو تقریراں کرن جانا تے جلسے تے لوگ میرا نام اشتہاراں تے لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ لوگ انہیں القابات لکھ کے تے درمیان چ اشتہار ایڈا نام لکھ دینے پر کلیجے ٹھنڈ نہیں پہن دی
پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگدی ہوندی فرماتے نے اجے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر گھر چ ماں ان پڑھ بھی ہے پینڈو بھی ہے تے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آتا انہوں یوسفہ کہنا بھی نہیں آتا کہندی ہے جوس با آگے ہیں فرماتے سند دی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلے جی ٹھنڈ پا دے دی تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب راجہ صاحب کہنے والے زمانے چا لکھاں بھی ہون گے پر او جڑا تینوں پپو تے مٹھو گا کہ ماں بلان دی گئے نا کہ ماں ٹر گئی تے رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا کوئی اونج بلاوے جو میں امی بلان دی سی کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سا پر انہا برگا کوئی ہوئے تے کرے نا میری ملت دے نوجوانوں حضرت خواجہ ویسے کرنی رو دا کہ ماں دے قدم دبان دے ایک در روندے آئے تے آ کے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی تیا جب مدینے نہ گیا تے کلیجہ پھٹ جانا اج عشق دا پامبڑ بڑا تیز ہے تے ماں دے قدم چپ چم کے تے عرض کی تی اماں اجازت دے دے اج میں نبی ویکھاں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے گلب سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھولی بیٹھے رہن دینے اجازت دے دے ایک باری رب دا ماہی ویکھاں آکے تینوں بھی دساں گا جنہیں سارا جگ بنایا انہیں اپنا یار کنوں کو سونا بنایا ہے اممہ کلو روندہ ویکھیا نہ گیا اور پتر تے نا فرمان بھی ہون تے ماما تو روندے نہیں ویکھے جاندے اتا ہے ہی فرما بردار سی اممہ نے قدمہ تو پڑھ کے سینے لائے تھے امی کہنے لگی رونا تو تو جا نبی ویکھیا تو نبی ویکھیا اٹھ کے دوڑے تے ماں کہنے لگی ذرا ٹھہر جا میں سنے ہیں 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 ہی ہوندے لگ دینے 8 پہران دا ویلا دینی نبی مل پہ تے ویکھا میں نہ ملے تے اڈیکھی نہ وہ پاؤندے پیری آجیں دھیان رکھی پیچھے ماں پی اڈیکاں کر دیا انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تے عرض کی تھی اماں دعا کری سونا گھر ہی مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر مدینے اما عائشہ صدیقہ فرمات گیا نے نبی کریم حجرے چو باہر نکل گئے تے دروازے چ جا کے نبی کریم مڑ کے وے کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے ہوں تے میرا ایک مہمان آوے گا وہ آوے تے انہوں جاننا دینی منوں ویکھنا رہے میں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر تشریف لے گئی نوجوان ادھر خواجہ ویسے کرنی رو دیا مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیران چ چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی نالے روندے مدینے والے آ رہے نالے ارداں کر دے آ رہے کملی والے آ تیرا اویس پہ آئی ارداں کر دے نے یا اللہ انہی زندگی دے آئے دے ایک باری تیرے یار دا مدینہ ویکھے آواں جڑے پہلے مدینہ دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چم دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے رون دینے فرما دینے بڑے نصیباں والے ہو اتھے سا لیندے ہو جتھے رب دا ماہی پہ سا لیندہ آئے ٹورے ٹورے نبی دے حجرے دے بارے آئے بڑے عدب دے نول دروازہ کھڑکایا اما یا شادی آباد کون ہے عرض کی تھی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما یا شپر دیا کتھوں آیا ہے عرض کی تھی اما جی امن چو اویس آیا ہے ذرا نبی کریم نو بھیجے جے مدید کرنے آیا ہوں اما یا چپر دیا انہ والے آؤں یہ کملی والے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو پہ عرض کی تھی اللہ ساری زندگی اڈی کان کردہ رہے آؤں جاواں گا ماہی ویخ کے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما یا چپر دیا رونا مسجد نبی چی بہ جاؤ تھوڑی دیر اڈیکل نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڈیکاں کیوں ہیں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پی اڈیکاں کر دی ہے
عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چے آ جاؤ میں جاندی واری او بیڑا ہی بیخ جاواں جتھے میرا مہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والا والا آیا او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے نکیاں نکیاں چیزاں چھم کے روندا ہے او دی حالت وے کے فرما دیا ماں بھی رون لگ پئی او روندا روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ وسدئی ملنے آیا سٹر چلے آؤ کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑ آیا وے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا اپنے عاشقاں چ میری بھی گنتی کرے آ فرما دیا روندا ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گئے نبی کریم جو حجرے چ بیٹھ کے فرما لگے عائشہ کون آیا سی عرض کیتی سونیا تیرا کوئی اویس آیا سی سید عالم نے فرمایا کیویں دسی عرض کیتی والاں چ دھوڑ پیراں چ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس کوئی درویش سی سونیا لگدا کدھر دوروں ہی آیا سی نبی کریم نے رو کے فرمایا واہ ہن والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے باہر آ کے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے اج شام نہ پئی 8 پیر نہ گزرے تے خواجہ ویسے واپس بھی آ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بے اویس آ گئے دکھ نل بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خایا ہے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگدا روندی ہیں مر جانا ہے اماں کہنے لگی وے کیوں رونا ہے عرض کی تھی اماں جی نبی کریم گھر نہیں ملے اماں کہنے لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھرے ماں طبیعت بنائے ہو جاواں اماں نے قدماں دو پھڑ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے تے اویس ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے چاہے اویس پترا رب تے جگ جدیاں گلاں کر دئی او نبی تیریاں گلاں کریا کرے گا کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آ دوروں درجے لے جاندا ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا او عشق ہوئے نا تے ہوئے دور گل کیا ہی دیواں ابو جال تے ابو لہب نبی دے گوانڈی سن پر عشق نہیں نا تے نہیں پہچانے یوسف دے پراوانوں عشق نہیں سی نا تے کنک لے کے سامنے بہ کے آگے تے پتہ ہی نہ لگا یوسف تے اوتھے یعقوب نو عشق سی نا تے کمیس اجے مصر چ ٹری تے او اوتھے بہ کے کنان پہ کہندے نے انی لاجد ریح یوسف مینوں یوسف دی خوشبو پئی ہوندی ہے پتہ لگ گیا عشق نہ ہوے تے کول بہ کے بھی نہیں پہچانیا جاندا عشق ہوے تے دوروں ہی خوشبوواں آ جاندیاں نے ابو جال تے ابو لہب عشق نہیں سی نا تے گوانڈی سن پر پتہ ہی نہ لگیا تے اویس دور پیا وسدا تے نبی کریم فرما رہے نے مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں کوئی کول رہ کے جادوگر